اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه سيدنا ومولانا محمد بارك وسلم علیہ یا الہ العالمین یا رحم الراحمین۔ اے مالک مولا، نماز فجر دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول تو منظور فرما۔ رات خیر دی گزری میرے مولا دی خیر دا گزاریا ہے اللہ۔ ملک عاشق حسین مالک آصف دے گوپے دے رات دعوت ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول تو منظور فرما۔ انہاں دی خدمات جڑی نے دتی ہے انہاں دا او اپنی بارگاہ دے اندر قبول تو منظور فرما۔ انہاں دے رزق حلال وچ برکت عطا فرما۔ انہاں کو ہر دکھ مصیبت کنے بچا۔ اے اللہ انہاں دے فصل کو رنگ لاوی۔ اے اللہ اپنے پیارے حبیب دے صدقے اہل محلہ اہل علاقے دی خیر، ملک پاکستان دی خیر فرماوی، تمام عالم اسلام دی خیر فرماوی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد بارک وسلم صلی اللہ علیہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔